بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑیچ، تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی جی۔ دوستو اے مجھاں دو فہد اسلم وڑیچ ضلع گجرات، تے نال ایک انہاں دا چھوٹا جا پنڈ ہے اتھے دے نے۔ اگے بھی ماشاءاللہ ایک مائی ساڈے کول لے گئے سن، تے اللہ پاک خیر کرے جی۔ اے ساڈا انہاں دا دوجا سودا ہے جی، اللہ پاک کرے خیر و عافیت نال انہاں دیاں مانتاں انہاں تک پہنچن۔ اللہ پاک زندگی صحت دے مالکاں نوں وی، تے اللہ پاک انہاں دے جانوراں نوں وی خیر و عافیت نال گڈی اللہ وی جائے آوے اے وی۔ تے دوستو اللہ پاک انہاں نصیب کرے چوڑیاں پیڑیاں چگڑیاں دے، اللہ پاک انہاں دے ساہ لمے کرے۔ دوستو دوویں مجھاں چنگیاں نے، ایک مائی سوئی ہے دوجی وی سوئی مجھ، یعنی دوویں مجھاں سوئیاں نے۔ تے اللہ پاک انہاں دی زندگی کرے، اللہ پاک انہاں صحت دے تے خیر و عافیت نال دوستو انہاں دیاں مانتاں انہاں تک پہنچے جی۔ تے ماشاء اللہ بہت ہی نائس آدمی نے، نائس انسان نے، اللہ پاک خیر کرے، خیر ہونی چاہیے جی دوستو۔ باقی اللہ پاک خیر کرے دا انشاءاللہ دوستو تہاڈے نال وی رابطہ اگے وی رہندا ہے، پھر وی دوستو تہاڈے نال گپ شپ ہوندی رہندی انشاءاللہ ہوندی رہنی۔ دوستو ویڈیو لائک کر دیا کرو، اچھا جا کمنٹ کر دیا کرو، بہت شکریہ تہاڈا، بہت شکریہ دوستو۔ ساڈے کول الفاظ دی نے تہاڈا شکریہ ادا کرن دے، باقی گلاں ہوندیاں نے دوستو نصیب دیاں، سودے نصیب دے دوستو۔ تے انشاءاللہ اج ہور وی جنہاں دا مال ہے وہ بھی پہنچانا ہے، وہ بھی انشاءاللہ اج لوڈ کران دے گاواں نے، مجھ ایک اور وہ بھی، تے انشاءاللہ خیر ہوئے۔ باقی اللہ پاک خیر کرے، اللہ پاک خیر و عافیت نال انہاں دا مال ہے انہاں دی منزل مقصود تک پہنچے جی۔ تے چوہدریاں دا اللہ پاک زندگی دے نے، اللہ پاک صحت دے نے۔ دوستو ساڈے نمبر نے ڈسکرپشن ہے جی بھی دیتے ہوئے، میں تمہیں اتنے بھی بول دینا، 0341692305 0 پورا 300 896 3690۔ دوستو انہاں نمبراں تے تسی رابطہ کر سکتے ہو ساڈے نال، ڈسکرپشن ہے جی بھی دوستو نمبر دیتے ہوئے نے، میرا باہر دا بھی نمبر دیتے ہوندا ہے۔ ویسے دوستو زیادہ تر پاکستانی نمبراں تے 24 گھنٹے واٹس ایپ ایمو آن ہوندا ہے جی۔ دوستو لیٹ ریپلے ہوئے معذرت، میں اپنی پوری کوشش کرنا کیونکہ کال میسیج بہت ہوندے نے کہ جتنا کو میں ریپلے کر سکاں کرنا۔ دوستو ناراضگی بالکل نہیں رکھنی، باقی سوتے دوستو نصیباں دے نے، تے گل نصیباں دی، اللہ پاک انشاءاللہ سب دے بہتر کرے، سب دے حق ہے، جو بہتر ہے انسان نہیں جاندا کہ اودے واسطے کی بہتر ہے، اللہ پاک ساڈے سب واسطے جو کرے بہتر کرے۔ باقی گلاں نے دوستو نصیب دیاں۔ دوستو یہ مجھاں 3,40,000 دیاں فہد اسلم وڑیچ نو دتیاں نے، 3,40,000 دیاں دوویں مجھاں دوستو۔ جی السلام علیکم جی، شکر مولا جی۔ وعلیکم السلام چوہدری فیض اسلم، دونوں نمبر لکھے نے چوہدری صاحب دا، ایک چوہدری فیض اسلم بڑا چلے نے والد دا حاجی محمد، ٹھیک ہے جی، تھلے پورا ایڈریس لکھے جناب۔ اللہ پاک اس گڈی نوں انہاں مجھاں نوں خیر خریت نال پہنچائے جتھے جانیاں نے، گجرات تو اگے لکھنوال پنڈ، تے مجھاں لئیاں نے جناب چوہدری فیض اسلم بڑائی صاحب نے، انہاں دے والد صاحب دا ناں ہے جناب حاجی محمد اسلم بڑائچ۔
اللہ پاک انہوں نے نصیب کرے، انشاءاللہ جوندیاں بچیاں رہن، اللہ پاک انہوں نے چگنیاں دے، اللہ پاک انہوں نے نفع دے نے۔ ساڈی تے دعا ہوندی ہے جس بھی بندے نو جانور دئیے، گاں دئیے، مجھ دئیے، کہ اللہ پاک اس جانور نو سلامت رکھے اور اس وچ اگلے نو نفع ہوئے، فائدہ ہوئے، اللہ پاک اس نو بھی نقصان تو بچا۔ ساڈی یہ دعا ہے۔ دوجے چوئی صاحب، جس ویلے گڈی پہنچے، برائے مہربانی مال لا کے مال پاس کر لینا ہے، میرے نال رابطہ کر لینا ہے۔ اج تک مال پہنچ گیا ہے خیر و خیریت نال، جب تک رابطہ نہ ہوئے انہیں تک ساری پریشانی ختم نہیں ہوتی۔ جی جی ٹھیک ہوگا چوئی صاحب، اللہ پاک خیر خیریت نال پہنچائے اس مال۔ اچھا اج صاحب نے ڈرائیور نے بھی تھوڑا ایڈریس بھی نمبر بھی لکھ کے دے دیتے ہیں، ان شاء اللہ کوئی ڈرائیور نے بھی رستے کا کوئی پوچھنے پچھانے کا کوئی مسئلہ بنے تو رابطہ کر لے گا، پوچھ لے گا۔ بہت شکریہ جی، السلام علیکم، اللہ حافظ جی، اللہ حافظ، اللہ دے والے صاحب، اللہ دے دوستو۔ اگلی ویڈیو تک اجازت چاہوں دے، اللہ حافظ، اپنا خیال رکھو، دعاواں یاد رکھو جی، اللہ نگہ بان ہے جی، اللہ حافظ۔ ویڈیو لائک ضرور کرو، اپنے چینل کو سبسکرائب کر لیو جی، اللہ حافظ، اللہ نگہ بان ہے جی۔